ربیع الاول کا مہینہ سے ماشاءاللہ بڑا عظمت والا ماشاءاللہ کل نبیوں نے خالق نے صاف کتاب میرا محبوب تو نہ ہو یہاں کہنا بے شک آل محمد علیہ کیونکہ مسلمان پسند آپ آل محمد کا خالق ایک نام ہوتا ہے کرم شمیت نال آل محمد کا خالق منظور کو مضبوط اور وہ جہیں آباد ہوں شاد ہوں محمد آباد شاد ہو یہ تاریخ ہے ذکر ہونے ہاں قیامت ہونی ہے جاری راسی کیونکہ خالق کا بات ہے بے شک بسم اللہ یہ خوشیاں آل محمد کا خالق نصیب فرماؤں اسلام دشمنے کو آل محمد کا خالق نصیب فرماؤں حق دے امام لگ جانے ہاں ہر شریف دی دا سلامت ہاں حسین کرنے بروں علی کرتے ہو معاشرہ علی ہاتھ سے گناہگاراں نے دعوت دی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی حسینیت زندہ باد یزیدیت مرد آباد آل نبی اولاد علی دے تمام قاتلان دشمنان تے لعنت بے جنہ پاک محمد دی دھی یہ انہوں دے گھراں کو بہا لئی حنین ظالم تے لعنت آل محمد اینا بانیاں دے جو بزرگ دنیا تو پردہ وٹا گئے صدقہ ہی ذکر دا آل محمد انہیں دے درجات اللہ کل مومن اسن تجھے آخر پانی جہاں نے جتنا مومن ہی دنیا تو پردہ وٹا گئے جتنا آئے بیٹھو آل محمد اور جتا جتا آل محمد منن والے وستے پہ آل محمد چلو آج لوگ پاک والمی درود کو پاک اللہم صلی علی محمد وآلہ محمد سول عبدی بابا دنیا کو سو رب دے دنیا کو سو رب دے دنیا کو اسلام سکھایا سیدان اسلام واہ بھائی واہ واہ بھائی واہ نعرہ حیدری سو رب دے دنیا کو اسلام سکھایا سیدان انسان تے کیا پتھراں کولوں کلمہ پڑھوایا سیدان تو رب دی دنیا کو اسلام سکھایا سیدان انہی ساجیں مرسل دی سولی تو جان بچائی انہی ساجیں مرسل دی سولی تو جان بچائی طوفان دے اندر نوح دی انہ بیڑی بننے لائی آدم دی توبہ کو آدم دی توبہ کو منظور کرایا سیدان بہت اچھا انسان تے کیا پتھراں کولوں کلمہ پڑھوایا سیدان تو رب دی گول در مرتضی دا پہلے تو گول در محمد مصطفی تو گول در مرتضی دا پہلے تم گول در یہ چاہن جنات پکڑ تو دامن یہ چاہن جنات
پکڑ تو دام نہ لبسیا گھر خدا دا پہلے گول در نعرہ حیدری علی دی ہر ایک صفت نرالی علی ہویا اولیاء دوالی بے شک علی دے در تے ملک سوالی علی نبیاں دی لاج پالی علی کرم دی نظر چبھالی علی کرم دی نظر چبھالی تھیا کرم کبریا دا پہلے گول در دیو مولا گول در مرتضی دا پہلے تو گول در سبا کرو پاک خوش دی نیاز نہیں لے سلوا کا نیاز کرو نیاز ہے فلاں علی دا اعلی خطاب نظرے ماشاءاللہ ماشاءاللہ علی دا اعلی خطاب نظرے علی شاہ بو تراب نظرے علی ولایت موہب نظرے علی رسالت دباب نظرے علی دا نہرا ثواب نظرے علی دا یہ تو نہیں نعرہ حیدری بابا بسم اللہ بسم اللہ بسم اللہ جیو پہ علی دی ہر ایک صفت نرالی علی ہویا اولیاء دوالی علی دے در تے ملک سوالی علی نبیاں دی لاج پالی علی کرم دی نظر چبھالی علی کرم دی نظر چبھالی تھیا کرم کبریا دا پہلے گول در مرتضی دا پہلے تو گول در سلوات پڑھو پاک صلی اللہ محمد اللہ محمد ایک مصرع دیتے بسم اللہ بسم اللہ والی درود پڑھو محمد وآل محمد ازل تو ہویا دل دیوانہ علی دا ازل تو ہویا واہ واہ دل دیوانہ علی دا ہے محتاج سارا زمانہ علی دا نعرہ حیدری نیاز نیاز حیاتی ہو گئی حیاتی ہو گئی اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ باد یزیدیت مولا اہل بیت کے تمام قاتلان دشمنان خزانہ بلند تر محمد میلاد کا مہینہ ہے دل ہے کہ جب تک کوئی شاعر نہ ہوتا تھوڑے جا اللہ صلی اللہ چر گئے